پھر مل کے پڑھو کہ عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا۔ میرے آقا نے فرمایا عظمت آل نبی بھول نہ جانا۔ حضرات کون فاطمہ، یہ بات کون فاطمہ جڑی کم کرے تے قرآن پڑھے، اے آٹا گنے تے قرآن پڑھے، روٹیاں پکائے تے قرآن پڑھے، اے لوریاں سنائے تے قرآن پڑھے۔ امام حسین بوجھ جائے کہتے میں امی جان تسا میرے واسطے روٹیاں پکائیاں تے قرآن پڑھے، کم کیتے تے قرآن پڑھے، اے لوریاں سنائیاں تے قرآن پڑھے۔ حسین تے حق ادا نہیں کرے گا، کربلا دی سرزمین تے حق ادا کرے گا، سجدہ زمین تے کرے گا، قرآن نیزے دی نوک تے پڑھے گا۔ عظمت آل نبی بھول نہ جانا۔ اور خواجہ معین الدین چشتی آپ کی فرماندے میں بازو بلند کرو